السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے میرے نال ہے فرید صابری تے تسی دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ ناظرین ویلکم۔ اج جیہڑا اسی عوام دے نال کھیلاں گے، اوہ سوال ساڈا بھلا کی ہے؟ جی، اج کل جیہڑی سوشل میڈیا تے اک بڑی گل عام ہوئی ہے، ملالہ یوسفزئی صاحبہ، جیہڑی پاکستان دی بلکہ آکسفورڈ دی جیہڑی ایوارڈ یافتہ، جنہے انسانی حقوق اور تعلیم دے بارے چ بڑی ایفرٹ کیتی، اوہناں نے اک گل کیتی، اوہناں کہیا جی کہ بغیر نکاح توں، بغیر ویاہ توں وی نا لوک اک دوسرے نوں اپنا ریلیشن بنا سکدے نیں، قائم رکھ سکدے نیں۔ مطلب کہ نکاح جیسے فریضے نوں، اک سنت نوں، اک نیک عمل نوں اوہنے اس طرح عام جیہی گل کہہ کے کہتا کہ نکاح ضروری نہیں ہے لڑکی لڑکے دے رہن توں۔ اصل چ توں میرا نکا بھرا وا، میں تیرے نال ایہو ہی ڈسکشن کر رہیا واں کہ کڈی یار عجیب جیہی گل آ۔ ویسے کی عالم ہووے ساڈے ملک دے وچ یورپین سسٹم آ جاوے، لوکی یعنی بغیر نکاح توں، بغیر ویاہ توں۔ استغفار، استغفار، اللہ توں رحم منگ اوئے۔ استغفار۔ تے عوام دا ایہدے بارے کی رد عمل آ؟ کدی عوام دے کولوں اپنے بارے چ رد عمل پچھیا ویسے مٹھے توں؟ اوئے ایویں ردے نہ جائیں ساڈے کولوں۔ کاہدے لئی کھڑے مٹھے، کیہڑی گل کرنی؟ ملالہ لئی کھڑے آں۔ او لالا ملالہ لا، او لالا ملالہ لا۔ او، آ عینک ملا لا پہلوں۔ اوئے پہلے میرے نال ہتھ ملا لے، لے۔ آ جاؤ چلیے۔ آؤ ناظرین، کجھ کردے آں بندیاں نوں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوہدے والا علیحدہ، میرے والا علیحدہ۔ ہاں جی، کیونکہ اوہدا لیڈیز آ، میرا جینٹس آ۔ یار فرید، اس بھائی دے سامنے اسی ہولے نہیں لگن ڈئے۔ میں نا کپڑے تسی پا کے پھرن ڈئے او، اینکر اسی بنے آں۔ ویسے لکھ لعنت مٹھے تیرے تے وی ویسے۔ تیرے تے وی کروڑ لکھ لعنت ویرے۔ تیرے تے ستاں چلھیاں دا۔ تیرے تے نو چلھیاں دا، ستوں تیاں 21 چلھیاں دا بیٹے۔ تیرے تے حقے دا پانی نہیں۔ لڑائی نہ کرو۔ تیرے تے لچے دا پانی وی۔ تہاڈے دوواں تے، ہیں۔ اچھا، آپ کیسے نکلے وچوں؟ بھاجی ماشاءاللہ، کی گل ہوئی اج تے کڑھی ملی پنڈے تے؟ سر کیسے آپ، ٹھیک ٹھاک ہیں؟ سر ایک موضوع پہ ہم نکلے۔ او یار، مائیک میرے کو آ۔ جی۔ سینئر اینکر کون آ؟ السلام علیکم سر۔ جی وعلیکم السلام سر۔ نام کی تہاڈا؟ فہد رضا۔ پہلے تے ایہہ دسو کہ حسن دا راز کی ہے؟ ایہہ تر و تازگی، ایہہ خوش اخلاقی۔ سوہانجنے دی مولیاں۔ او سوہانجنے دی مولیاں نہیں کہیدا یار۔ چپ کر کے عرق گلاب اکھاں چ پاؤندے آ، ہے نا؟ خوش مزاج جیہڑا بندہ ہوندا جی، اوہ فریش ہی رہندا۔ تہانوں پتہ تہاڈے چہرے توں تے میرے چہرے توں اک چیز ملدی ہے، بھلا کیہڑی؟ نک۔ نک، لعنت تیرے تے، نک، لعنت تیرے تے۔ بیسٹ آف نک یار، بیسٹ آف۔ اچھا سر، تسی اک سوال دا جواب دینا وا۔ جی، جی سر۔ کہ جیہڑا ملالہ یوسفزئی، ملالہ یوسفزئی نوں جاندے تسی؟ ہاں جی، بالکل جاندے۔ اوہنے اک جیہڑی سٹیٹمنٹ دتی کہ اک اوہنے بیان دتا کہ تسی جیہڑی شادی شدہ لائف ہے نا لڑکی لڑکے دی، جی، جی۔ اوہدے چ نکاح دی کوئی ضرورت نہیں، تسی بغیر نکاح توں وی اپنی زندگی گزار سکدے ہو۔ ایہدے بارے تہاڈا کی خیال آ؟ نہیں، اوہنے غلط بیان دتا جی، اوہ ہے ہی کمیونسٹ آ، اوہنوں دین دا پتہ ہی نہیں۔ لے بس چنگا رہیا، اوہ کمیونسٹ آ، یعنی کہ اوہدے کہن دا مطلب لائی آباد دی آ اوہ۔ تسی دیکھو اسلامی جمہوریہ پاکستان چ رہندے ہو، ساڈا اسلامی ملک آ، سانوں اس طرح دے، جدوں اس طرح دا کوئی بیان دیندا وا تے اوہدا کی رد عمل ہونا چاہیدا، سانوں کی کرنا چاہیدا؟ سر، اوہ مطلب یہودی لابی دے پچھے لگی آ، اس کر کے اوہناں نوں سپورٹ کر رہیا سارا یہودی لابی، تے اوہنے دین دے متعلق بیان دینا ہی نہیں، اوہنے غلط بیان ہی دینا ہمیشہ۔ اچھا سر، اوہدا اگر تسی فیس دیکھو نا، ملالہ یوسفزئی دا، اوہدا فیس اک سائیڈ توں ایداں وا جیویں، اللہ معافی دے، اک سائیڈ توں کلفی نہیں کھری ہوندی، ایں وا۔ ہاں، جیویں سواہ دا لڈو نہیں ہوندا، ایداں۔ اب ویسے تہاڈا نام کی بھائی نا؟ فہد رضا۔ اک جگت کر لواں چھوٹی تہانوں، تہاڈا منہ بڑا شاہ عالمی دے بسکٹ ورگا وا۔ ہائے۔ تہاڈا منہ بڑا خسرے دے ڈولے ورگا بھاجی۔ مائنڈ تے نہیں کیتا؟ نہیں، نہیں، نہیں۔ ہاں۔ میں جگت کر سکنا۔ روٹیاں لاہن والی گدھی ورگا منہ۔ تہاڈا منہ بڑا کچے کلچے ورگا بھاجی۔ ہاں، پتل دا پیٹھا ہوندا پر بہت۔ دراصل اسی سیریس کویسچن we کراں گے، تہانوں پتہ ساڈا جیہڑا لوکاں دا اک ساڈا جیہڑا تھیم ہے نا، ساڈا جیہڑا پیٹرن آ، جی، جی۔ ساڈا جیہڑا نظام آ، اوہ کامیڈی آ۔ بالکل، بالکل۔ لیکن سانوں سیریس ایشو تے وی گل کرنی چاہیدی ہے۔ تسی ہن ایہدے نال زیادہ فری نہیں، اوہنے 1 ٹو 5 دی چابی منگنی کہ میں سوہرے ولوں ہو آواں، بھاویں تسی ایہہ نہیں۔ لو جی، ڈانٹی ویلے تہاڈے کول چابی منگے جو تسی آپ جو لایا ہونا مینوں۔ ہاں، بالکل۔ دلوں، دلوں۔ ہسے، ہسے۔ دلوں لاہ دینا نا۔ ہسے، ہسے دین گے، 100 روپیہ دین گے۔ اچھا، لیاؤ جو ایزی پیسہ نمبر دس دے۔ موٹر سائیکل دھوتی۔ What a great یار، آپ سے بات کر کے بہت مزہ آیا۔ سر، بہت شکریہ، thank you sir. ہسدے جاؤ، ہسدے جاؤ۔ تہاڈے ورگے سجا ہتھ دے کے کھبے پاسے مڑ جاندے آ۔ Thank you, 50، 50 ہی دے دیندے۔ نہیں، نہیں، تیرے 50 بندے ہون گے، میں تاں 60 دا کاریگر آں۔ کیا بات ہے جی، ماشاءاللہ۔ سر، بہت شکریہ، thank you. بہت شکریہ۔ لو ناظرین، میرا یار دوانے ویچ ویچ کے منہ دوانے جیڈا کر لیا۔ ناظرین، ایہناں دوانے دی چکی تے ہر کوئی کڈھدا، اج اس دوانے دی چکی کڈھ کے دیکھیے۔ اوئے پاگلا، دوانے چ وچھا بیٹھا ای۔ اچھا استاد جی، اک سوال دا جواب دینا میرے بھرا نے۔ دسو جی۔ ملالہ یوسفزئی نوں جاندے آ؟ کون؟ میں تینوں پچھن ڈیا کون آ، توں مینوں پچھی جاندا کون آ۔ کون آ توں یار، کون آ؟ ایہدے ذہن چ ملالہ یوسفزئی نا کوئی فروٹ آ، ملالہ یوسفزئی کوئی دوائی نہیں آ وی جا کے حکیم نوں کہویں مینوں 20 دی ملالہ یوسفزئی دے تے نال ہرڑاں دا مربہ دے دے۔ نہیں، ملالہ یوسفزئی اک لڑکی، اوہنے بیان دتا کہ لڑکی لڑکے دے رہن دے وچ نکاح کرنا کوئی ضروری نہیں ہے، لڑکی لڑکا نکاح توں بغیر وی رہ سکدے۔ تسی اس بارے کی کہو گے؟ ایہہ گل صحیح کیتی اوہنے؟ غلط۔ ہیں؟ غلط کیتی۔ تے تھوڑا اچی دس دے، مطلب توں تے ایں جیویں ملالہ پچھے کھڑی آ۔ توں تاں ڈری جاندے آ۔ ڈرن دا کدوں؟ غلط اے بھائی، غلط۔ ہیں؟ غلط کیتی۔ توں تاں ڈری جانا، توں تاں اے جو ملالہ نے تیرے پیسے بند کر دینے، بھائی میں پیسے نئیں بھیجنے۔ اوئے، اوہ اصل دے وچ اک کارڈیالوجسٹ ہوندا نا، اک کھاجیالوجسٹ۔ ایداں دے پتہ، ایہہ دوانے دی گڈی بھلا کداں لاہندا وا؟ ہاں۔ ہن آ۔ او یار، اوتھے نال اک گندا ملالہ نئیں ویکھیا چلدا؟ او تینوں کہندے ملالہ یوسفزئی اک عورت ناہندۂ جعفرِ الفت جفان ہے۔ گل اے بس، چنگا رہیا۔ ہن بھلوان کوئی سمجھ چ آئی؟ توں بولن نئیں ڈیا، تیرا سلنڈر مکا وا۔ او توں بولن ڈیا، کی گل، تینوں بی پی لو آ؟ تیری بیٹری فل ای آ، کی گل ہوئی؟ تیرا موٹی بنا چارجر لاواں فیر بولے گا۔ او بولدا کیوں نئیں؟ بیڑ گواچا تیرا۔ تسیں بولو پہلاں، میں۔ نئیں نئیں، توں مینوں سوال دا جواب پراپر دے نا۔ میں تاں دین ڈیا وی غلط گل آ سرکار۔ ایہو جیہا بندہ چوری کر لے، لک ای نئیں سکدا۔ ایہنوں پھڑیا جانا۔ اچھا، ایہدے ابے نے ایہنوں کہیا، یار پوری گڈی دوانے سٹوا دیواں؟ کہندا ادھی سٹوا کے دیو، میں کتھے بہنا؟ یار توبہ۔ جگدا مری جاندا۔ بھلوان، بہت شکریہ بھلوان، لو you, ہسدا وسدا رہ۔ ناظرین، ایہہ گل ہوندی کہ دیکھو، اسیں اوہناں کامیڈی وی کیتی، سوال وی کیتا، اس بھلوان نے بالکل ذرا بھر غصہ نئیں کیتا۔ ہاں بھلوان؟ غصہ کیتا؟ آہ جی، آہ بسترے اکٹھے کیتے ہوندے آ۔ لو بھلوان جی، بہت شکریہ، لو you, thank you. او میرا یار، او بالکل تلنگا اوئے۔ اوئے۔ تھلے، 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 تھلے۔ او میرا یار۔ او کی ہویا بھائی؟ اوئے لبھ گئی۔ بھا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ باقی گلاں بعد چ، بڑا پنا خراب ہویا، اللہ معافی دے۔ بھائیں بڑا پٹھیاں سیویاں ہوندیاں، ماشاءاللہ، کتھوں لیا سر؟ بڑا پھیونیاں سکنے پائیاں۔ ایہہ چھلی والے وال سر تے لا لئے بھائیں تسیں۔ بڑا سرہانا پاٹا ہوندا، اللہ معافی دے۔ وال مطلب پتل دے، سب توں پانی پی لیا جے، ماشاءاللہ۔ اللہ معافی دے، روڑی پھولی ہوندی بھا جی، کی گل ہوئی؟ او توبہ توبہ، ماشاءاللہ۔ آہ وان لے کے سر تے پھرن ڈئے، بڑی گل اے۔ تے اللہ معافی دے، ککڑ نے پنجے مارے آ بھا جی، کی گل ہوئی؟ اوئے، اوئے، اوئے۔ اچھا سر، تسیں مینوں اک سوال دا جواب دیو، تہانوں پتہ کہ ملالہ کون آ؟ ہاں جی۔ کون آ؟ اوہ ملالہ گلالئی جیہڑا۔ اوئے تینوں مولا لئی، ملالہ یوسفزئی۔ جیہڑا ملالہ یوسفزئی نے ایہہ بیان دتا وا کہ بغیر نکاح توں وی لڑکی لڑکا ریلیشن قائم کر سکدے آ، تیرا اس بارے کی خیال آ؟ اوہنے بیان صحیح دتا وا؟ بالکل غلط دتا۔ دیکھو یار، اسیں مسلمان آں۔ کلمہ پڑھیا اسیں، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بالکل غلط آ کہ نکاح توں بغیر جائز ہیگا، ایہہ بالکل بالکل غلط ہیگا۔ تیرے حساب نال اوہنوں کی سزا دینی چاہیدی اے؟ اوہنوں موت دینی چاہیدی پھانسی دی۔ کداں دینی چاہیدی پھانسی؟ گل چ نا پھندا لٹکا کے سرعام۔ لیڈیز آ، لیڈیز نوں پھانسی نئیں دے سکدے۔ ہور کوئی حل، ہور کوئی دس۔ تویت نال پھانسی دے دے فیر، ہور کی؟ تویت نال ای۔ اوہدا گڈا دب دئیے قبر دے وچ، اوہدی ہانڈی چڑھائیے فیر۔ نئیں، اوہ ستی ہوئے گی نا، اوہدی لت وڈھ دیو رات نوں، صبح اٹھ کے لبھدی پھرے۔ ستی پئی دی لت نہ وڈھیو، اوہ ستی پئی لت بیکار ہوندی اے، چلدی دی لت وڈھو۔ اوہنوں پتہ اے، اوہنے کہنا خیال چ کوئی وڈھ گیا، اوہنے معاف کر دینا۔ اوہدے آنڈے ماہ توں لنگھا دئیے اوہنوں، آنڈا ماہ توں۔ ہاں، اوہ۔ لیکن اک گل دساں عاطف بھائی، اوہنے اپنا آکسفورڈ توں پڑھی آ۔ او یار، پتہ نئیں کتھے پڑھی آ۔ آسکر ایوارڈ لیا وا اوہنے۔ پڑھی لکھی جاہل اے نا، اوہنوں نئیں پتہ۔ ہاں، ایہہ کہہ سکنے آں۔ آہ جیہڑے توں آسکر ایوارڈ دی گل کردا نا، اوہ گھر آئیں، تینوں الماریاں بھریاں پئیاں ساڈے کول۔ میرا دادا آسکر سی، میرا ابا آسکر سی، میرا چاچا آسکر سی۔ ایہدے تائے دے حقے دیاں ٹوپیاں، جراباں، خسے پرانے، ایہہ اوہنوں آسکر کہندا ای۔ بٹوے، اوور کوٹ، کنگھے، نسواراں۔ ایہدے دادے نوں نوبل انعام ملیا سی، بھلا کیہڑی شے؟ اوہنے فاقے بہت سوہنے کیتے سیگے۔ فاقہ سمجھدا؟ اوہنے بھکھاں کٹ کٹ کے سکس پیک بنا لئے سیگے۔ ایہدے وی تائے نوں ایوارڈ ملیا سی، اوہنے تھک دان 5 منٹاں چ بھرتا سی۔ یار، عاطف, you are so funny یار۔ سکوٹے چ ایہدا ڈھڈ ہوندا سی۔ اوہ مر گیا یار۔ او توں کیہڑا بچنا وا، توں وی مرن والا ای آ۔ نام لے لو یار کوئی۔ یار، بکرے دی اوجھری پٹھی کر لو نا، ایداں دی ہوندی اے۔ یار، ڈھڈو ورگے بال، اوہ ڈھڈو دا تے کوئی۔ تیرے سر ورگا جانور نا قبراں کھوددا ای۔ قبر وڈ بچ۔ ہاں جی۔ اچھا، لال مل نا جدوں بورا کھولو نا، ایداں دے وال نکلدے۔ یار ویکھ نا، مصنوعی گڈیاں دے وال ایداں دے۔ ٹاٹا بازار ایداں دے مست پھردے ہوندے کپڑے والے۔ السلام علیکم لالا جی۔ وعلیکم السلام۔ تایا جی، کداں طبیعتاں صحتاں ٹھیک آ؟ الحمدللہ صحیح۔ تایا جی، آہ جیہڑے لنگڑے امب ہوندے آ، ہاں جی۔ ایہناں دے سٹ سُٹ لگی ہوندی اے یا ویسے ای لنگڑے امب کہندے؟ ویسے ای لنگڑے ہو جاندے۔ نئیں، ایہناں دے نا شوگر دی وجہ توں لتاں وڈیاں ہوندیاں ایہناں دیاں، فوڑے نکل کے نا، شوگر والے مٹھے امب ہوندے تاں کر کے۔ سلام، دعا، سوال آپے ای شروع ہو گئے آ۔ آ تیرے سینئر اینکر، نہ کوئی سیٹ نہ کوئی کرسی، سکھ لیں گا ڈائریکٹ ہونا۔ اللہ معافی۔ شروع کرتا ای۔ اوتھے بہہ جا، اللہ معافی دے، فیر کی ہویا؟ اچھا تایا جی، میں ایہدے توں ہٹ کے اک سوال تہاڈے نال کرنا چاہ رہیا۔ ہاں جی۔ ایہہ جیہڑا منحوس ٹائپ میرے نال ٹریا نا، ایہہ مینوں کسے پاسے نئیں لگن دین ڈیا۔ ہاں جی۔ تایا جی، اک مسئلہ بن گیا۔ ہاں جی۔ اچھا ناظرین، اک منٹ ذرا، تایا جی مسئلہ بعد چوں۔ پونا گھنٹہ ہو گیا تائی نال سوال جواب کر رہیا، تائی نے انج وی نئیں ویکھیا۔ تے اوہنوں پتہ یار کھچ جیہی ہیگی نے، آپے کھپ کھُپ کے چل جانا وا۔ اچھا، تائے the frame سدھا، تائے نوں کسے نے کہیا نک دی سیدھ تے رہنا، اوہنے نک دی سیدھ تے بیٹھا۔ تائے نوں صرف ماسٹر دی فکر اے کہ میرا ماسٹر بن رہیا بس۔ اچھا تایا جی، میں نا اک گل تہاڈے نال کرنی۔ اج کل اک نا گل بنی آ، اک بی بی آ، کڑی آ، اوہنے گل کیتی آ، اوہنے نا دنیا پڑھی آ، پوری دنیا توں پڑھ کے آئی آ۔ ہاں جی، ہاں جی۔ اوہ کہندی آ بئی جیہڑے آ نا منڈے کڑیاں نا، ہاں جی۔ ایہناں نے آپس دے وچ جیہڑا کوئی نا ویاہ شادی توں بغیر وی اک دوسرے نال رہ سکدے آ۔ ہاں جی۔ آ ساڈے پاکستان چ وی ایہہ رواج ہونا چاہیدا وا۔ ہاں جی۔ اوہ تہاڈے حساب نال ایہہ گل صحیح آ یا غلط آ؟ ایہہ غلط وا، بالکل غلط آ۔ تایا جی، ہن اوہدی کی سزا ہونی چاہیدی، اوہنوں کی سزا ملنی چاہیدی آ؟ اسیں نہیں کہہ سکدے کوئی گل، کوئی سزا والی گل اسیں نہیں کہہ سکدے۔ تایا جی، کیوں نہیں کہہ سکدے؟ مطلب شام نوں سودا لے کے جاندی ایتھوں؟ نہیں، سودا نہیں لے کے جاندی۔ پکی گاہک آ ایتھے دی۔ اسیں ماڑے بندے آں، کسے دا ایہو جیہا سوال اسیں نہیں کر سکدے جیہڑا سانوں ریڑھی وی چکا دین۔ اوئے، اوہ کیہڑا اللہ معافی دیوے۔ نہیں، صحیح گل آ، ایہہ چ غلط۔ اوہ کیہڑا کمیٹی والی گڈی چ وی TMA چ ہووے، ریڑھی چک دینی اوہنے۔ کوئی وی ہووے، اسیں غلط گل نہیں تایا، بڑی دور رہندی آ، کچھ نہیں کہندی۔ تایا جی، اگر اوہ تہانوں کچھ کہہ جاوے، ہاں۔ تسیں ایہنوں گالاں کڈھ دینا۔ نہیں، ہاں، صحیح گل۔ لافٹر کیسا آیا؟ نہیں۔ نہیں تایا جی، تسیں بے دھڑک ہو کے کہو، ایتھے نہیں ہیگی۔ تایا، میں وی تیرے پتراں ورگا، توں بالکل، پتاں ورگا۔ میں تیرا دھیاں ورگا وا تے توں چاچا میرے گل۔ ایہہ مچھاں دھیاں دے ہوندیاں، تایا دیکھ ذرا۔ باقی اپنا بہت سارا خیال رکھنا تایا جی۔ ایہہ منڈے توں جان چھڈا کے اللہ پاک تہانوں تندرستی صحت دیوے۔ آمین۔ میرے کول جان چھڈا لو تے ایہنوں 12-14 ہزار تے نال کم تے رکھ لو، ہیں تایا جی۔ ایداں دے بندے نوں فوتگی تے کلاں سامان لین بھیجو، اوہ چوں پیسے ٹک لیندے ای۔ چل بس، چل اٹھ۔ سر، تسیں ملالہ یوسفزئی دے بارے جاندے او؟ نہیں سر، میں نہیں جاندا۔ اوہناں نے اک سٹیٹمنٹ دتی اے، اک گل کیتی اے کہ اوہناں نے کہیا جی کہ پاکستان دے وچ اک معاشرتی سسٹم چینج ہونا چاہیدا وا، جیہڑا نکاح وا ایہہ ضروری نہیں، اس توں علاوہ وی ریلیشن شپ قائم کر لینا چاہیدا۔ تے تسیں کی اپنی اس بارے چ رائے رکھدے او؟ Would you like to say something about this statement? سر، اصل چ گل پتہ کی اے، اگر تے اسیں مسلمان آں نا، جی۔ سانوں ساڈی شریعت اجازت نہیں دیندی اے کہ اسیں بغیر نکاح توں اسیں ریلیشن بنائیے۔ بھا جی، ایتھوں ہتھ چکو، کن ڈلھدا میرا یار، ایداں کر کے بالکل پورا فیس دے، توں تاں پورا علامہ اقبال بنیا، انج کر کے۔ ایتھے آ میرا ویر، ایتھے۔ توں تے انج میں غزل لکھن ڈیا، پورا شاعر بنیا۔ آ توں فیصل رضا عابدی نہیں بئی ایڈا فوراً ایں کر گیا۔ آہو۔ تسیں پنج سدھی طرح گل کر سکدے او۔ تہانوں کہہ رہے نیں۔ جی، صحیح۔ نالے میری گل سنو، تسیں کپڑے دا کم کردے آ، کوئی اپنے کپڑیاں دا وی سوچو، شلوار ہور پائی آ، قمیض ہور پائی آ۔ بھائیں جداں دے حالات آ، ایداں دے لبھ جان بڑی گل آ۔ آ رات والی شلوار پائی آ، دن والا سوٹ پایا وا۔ نہیں، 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 دن والی قمیض آ، رات والی شلوار۔ نالے کوئی آوے نا، کوئی دو اینکر آؤن ورلڈ نیوز توں، تے کوئی وڈے اینکر آؤن دنیا دے منے تنے، تے کوئی لیمن سوڈا، کوئی سادہ پانی منگائی دا۔ جے ہتھ بہتا تنگ آ نا، تے دکان رات نوں وی کھول لیا کرو۔ کنے وجے توں کنے وجے تک؟ سویرے 5 وجے توں رات سویرے 5 وجے تک۔ اچھا، ایداں دا بندہ 10 روپے دا فالسہ لوے، اوہدے نال لڑی جان ڈیا، کوئی پکے دانے پا۔ میرے 10 دا فالسہ لینا۔ اوہ چ دانے نہیں ہوندے بھائیں، ہیں؟ اوہ چ بی ہوندے نیں۔ بی ہوندے نیں؟ ہاں جی۔ ایداں دے بندے نے دوانے دی چکی کڈھاؤنی ہووے نا، پورے ٹبر کولوں اجازت لین ڈیا ہوندا۔ لو ناظرین، اپنا بہت زیادہ خیال رکھنا، سجاد جانی آفیشل دیکھدے رہو تے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو۔ تے ناظرین، ساڈا فیس بک the page اے سجاد جانی کامیڈی، اوہنوں فالو کر لو۔ اپنا بہت زیادہ خیال رکھنا۔ اک منٹ ٹھہر جا بھائی، ٹھہر جا۔ جیہڑے ادر فیک پیجز نیں نا ناظرین، اوہناں توں اوائیڈ کرو، اوہناں توں پرہیز کرو تے اوہناں دی رپورٹ کرو، اوہناں نوں بند کرو۔ ساڈا اکو ای پیج اے سجاد جانی کامیڈی، انسٹاگرام تے وی سجاد جانی آفیشل آ تے یوٹیوب تے سجاد جانی آفیشل، جیہدے نال تسیں جڑے ہو۔ اپنا بہت زیادہ خیال رکھنا جی۔ چلتے چلتے پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔